شکر کرتے ہیں عزت نہیں لبھی بے حیا معاشرے وچ عزت نہ لب تیری عزت تے عظمت کتیاں ملیا نو کی پتہ اللہ اج دنیا وچ سب تو بڑا اعزاز کی ہوندا ہے ڈسکس کردے نے بڑے بڑے تجزیہ کار ہوندے نے فلاں حکمران فلاں ملک دا سربراہ گیا جہاز تو لے کے دفتر تک انہاں ریڈ کارپٹ بچھایا ڈسکس ہوندی ہے ڈیبیٹس ہوندی ہے تذکرے ہوندے نے ریڈ کارپٹ مر جاندے نے ریڈ کارپٹ ریڈ کارپٹ ہاتھ کے میں وقت لئی ریڈ کارپٹ وچدا ہے تیرا پروٹوکول میں دسا کی ہے غریب دیا پترا مزدور دیا پترا یتیمی دا داغ لے کے پہلے دن گھر نکل کے مدرسے ٹٹی جتی لبڑی جتی پاٹے کپڑے پا کے آمن والے ادھر تو گھر چو قدم چکنے ادھر میرا رب فرما دے فرشتے اپنے نوری پرے دے پیرا تھلے رکھ کے دسو محمد دین کا چوکی دار چبل پیر دا مرید نہ بولے باقی دا لیکن خودداری قائم رکھو اپنی دنیا دا کتے تو بھی بدتر مولوی ہے جڑا حکمراناں دے موہے تے پھرے دنیا وچ کمینہ پیر ہے جڑی اپنی پگڑی تے دستار تے جبے نو حکمراناں دی دہلیز تے ویچے رکی سکی کہا کے دس میں امام اعظم ابو حنیفہ تے احمد ابن حنبل تے خادم حسین رضوی دا جانشین ہاں توجہ ہے کہ نہیں جڑا بندہ بس دل پریشان بیٹھا ہو تھوڑا جہا منہ تلے رکھے ہو دے مطلب دی گل نہیں باقی طرح بدل عرض کر رہا نبی دے پیارے غلامو اے تواڈے تقدیر میں تے قسم خدا دی آکھنا بیچارے جاہل لوگ کہندے نے لوسی مولوی لالچی لوگ ہیں میں نہ اللہ اسی دعا منگنے عمران خان صاحب تو زندگی وچ کوئی ہور کام بھاویں جڑا چنگ کیتے والے کیتے ایک کام ہور کر جا اسا تیرے تے راضی ہاں جاندیاں جاندیاں یہ نکاح فارم مولویوں کو لے کے پٹواریاں نو دے جا ناراض ہو گئے ہو عمران خان اسی تیرے تینوں دعا دیواں گے ویسے تو قابل دعا تے نہیں ہے لیکن اسی خوش ہو گے ایک کم جاندیاں جاندیاں مسجد تے کھون دا مدرسے تے کھون دیاں بے غیرتی کیتیاں نہیں جاندیاں جاندیاں کمینے اے چھکا وی مار دے انہاں کول کھون نکاح رجسٹرڈ پٹواریاں نو دے تاکہ لوکاں نو پتہ لگے جدو 5 لاکھ ہے جو انہوں نے نکاح درج کرا بڑا پوے انہوں پتہ لگے میں مولوی کینو آ چبل پیر دا مرید نہ بولے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہور ہو نہیں سبحان اللہ امن فخر ہے میں محمد دے دین دا چوکیدار صلی اللہ علیہ وسلم علیہ وسلم ساڈا سب کچھ نبی دا دین پاکستان وزیرو مشیرو نمک حرامو اج بھی تو مدرسے نہیں پہ پچ دے اپنی ٹاپ کلاس دی یونیورسٹی دا کلاس روم ویکھ لو تے ساڈے مدرسے دا لیٹرین ویکھ لو تانوں پتہ لگے گا صفائی کیڑی شاید سبحان اللہ چبل پیر دا مرید نہ بولے سبحان اللہ توجہ ہے کہ نہیں مدرسے تعلیم صاحب ماشاءاللہ کارکردگی چوتھا نمبر آپ اگلے دن ارشاد فرما رہے سن 32 تاریخ نو فیصلہ کریں گے این علم ہے میری جناب ایک مولوی نو کی مدد جاہل قوم ان پڑھ کو این علم ہے نے این علم ہے نے ماشاءاللہ باہر تو پڑھے ہوئے اج تک ماشاءاللہ خاتم النبیین نہیں آکھ سکدا اے دا نائل تے تسی گل جڑا کاغذ جمع کراون لگے تے پہلا تو دا کلمہ تے دعا قنوت نہ پڑھ سکے عالم ہوے کہ تسا ہو ایک پہلے بھی عالم گزرے وزیر تعلیم او دے کول لوگا پوچھا قران دے سپارے کتنے نا اپ نے ارشاد فرمایا 35-40 دے راؤنڈ اباؤٹ میں ناراض ہو گئے نہیں سبحان اللہ سبحان اللہ اور کی لیکن یاد رکھو دین غالب آئے گا کئی بیچارے بھونک ٹونک کے مر گئے جیڑا مصطفیٰ دے دین لے کھڑے نا تیرا قد ہی ایڈا اچے کہ قسم خدا دی تو سا ایتھے لینا کفر اوتے کم دے ازمانا چاہتے ہو ازما لو اپنے ایک فوت شدہ بابے معذور بابے دی فوٹو نو صرف شیئر کر دے تے عالم کفر تے مرگ تاری نال ہی تیری آئی ڈی بند کر دینا ہن پتہ لگ گئی یا غیرت مند کینو آندے
ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਦਿਨ ਅਸਰਾਂ ਤੇ ਦਸਤਾਰਾਂ ਬਣਨੀਆਂ ਨੇ ਤੁਸੀਂ ਉਸ ਕਾਰਵਾਂ ਦਾ ਹਿੱਸਾ ਹੋ ਜਿਹਦੇ ਸਾਲਾਰ ਦਾ ਨਾਮ ਮੁਸਤਫਾ ਹੈ।